نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، بطول دے بابے دا نام بلندے بلند آواز نال نعرہ رسالت، نعرہ حیدری وال نعرہ حیدری، سیدان دی عظمت مل کے صلوات۔ تکلیف نہ کرو تو پھر بھی صلوات۔ کوئی لمبا وقت پڑھنا نہیں، فقط دو یا ترائے منٹ دی حاضری۔ وطن والے بھراواں بزرگوں کو دعا گنن دی خاطر، میں پیادا دونوں جہاں میں بہتر و برتر حسین ہے، توجہ میرے والے پاس کرنی ہے، دعا گننی ہے بزرگ کل۔ میں پیادا دونوں جہاں میں بہتر و برتر حسین ہے، قطرہ ہے کائنات سمندر حسین ہے، پیتا ہے وہ ہی شوق سے پانی سبیل کا اعجاز، جس کے خون کے اندر حسین ہے۔ مل کے نعرہ حیدری۔ میں پیادا ہے رب کو خبر تیری حد یا علی، ہے رب کو خبر تیری حد یا علی، ہک سڈا ہی نمک دے عدد یا علی، حرامی تا نمک حرامی کریں دے حلالی تا آدھے مدد یا علی۔ مل کے نعرہ حیدری، سیدان دی عظمت تے مل کے صلوات۔ مجلس دی ابتدائے، میرا دل چاہندا ہے جو میں حسین دے سونے علی اکبر دے ہک وین کرے نا۔ بزرگا بہت سونا پوترا وی حسین دا علی اکبر، ذکر دی قسم ہے کنا ہے کیتی ہے، کئی رون لگ گئے، کئی سوچیں دے بیٹھے حسین جو حسین دا علی اکبر سونا کتنا آئی۔ کہہ کہہ جمعے حسین دا علی اکبر بازار مدینہ چو گزریا، مدینے دیاں دکاناں کھلیاں ہوئیاں ہوئے نا، انہوں گزریا حسین دا علی اکبر، گاہک آوے نا، دکاندار دے ہاتھ تے پیسے رکھے نا، تے آکھے نا فلاں چیز دے، جے لے گزریا نا حسین دا علی اکبر، دکاندار گاہک کو پیسے واپس کر دے وے، آکھے بازار کھلے جی تو مرضی آوے گنے چا، دیکھن تے دے ایک نیت گزر دے، اے حسین دا سونا پترے، اے ہن نانے دیاں شکلاں لے۔ ذکر دی قسم ہے جتنا سونا آئی اتنا حسین کو پیارا آئی، جتنا پیارا آئی اتنا ڈامی والے دی میرے امام اکبر کو او کھٹو رہے۔ بابا جی ذکر دی قسم ہے میں نو کراں لاکھ دفعہ کہاں، جتنا میرے امام او کھٹو رہے اتنا اکبر زین تو زمین تے آیا ہے، تے میں خیمہ دے پاسے منہ کر کے آدھے، بابا میرا چھیکڑی سلام ہووی، جے لے اکبر آ کہنا میرا چھیکڑی سلام ہووی، حسین کربلا دی تتی رے تے ہاتھ مار کے آدھے، کتنا لتیں جواب دے، میں کو ڈسدا کچھ نہیں، میں نو کراں لکھ دفعہ کہاں، کتنا لتیں جواب دے، میں کو ڈسدا کچھ نہیں۔ ذکر دی قسم ہے میرا امام او کھٹورے پوتر دی لاش تے آ بیٹھے، چھڑیں دا پیاں سارے لفظ میرے بھائیاں ڈھیر پڑھنے، پوتر دی لاش تے آ بیٹھے، حسین 71 دی لاش تے آئے، تے کہیں دے قاتل کو بد دعا نس کی تھی، جے لے ڈٹھی سنا پوتر دے سینے سانگ لگی ہوئی۔ ذکر دی قسم ہے ایویں عمر ابن سعد دے خیمہ دے پاسے منہ کی تیز، تے رو رو کے آدھا بیٹھے، عمر ابن سعد تیرے ایویں مرن جیویں میرے مسلاں دے کو مارائی، سیدہ دے تیرے ایویں مرن جیویں میرے سہرے پیندے کو مارائی، نوکرامہ شبیر دی راضی ہوئی۔ اوکھے میرے امام اکبر دی بھائی فیصل لاش چاہیے، اکبر دا بابا اکبر دی لاش اوکھی خیمے گھنائے، بابا جی ماویں آئیاں، پھوپھیاں آئیاں، دائیاں آئیاں، 4 سال دی اکبر دی بھین ہے، جیڑی بھرا دی برچھی تے آ جھڑیے، تے جیڑا وین کی تیز، رو کیا دے ہی کواری اکھیاں بھا لہے پردیسی ویرون، گھر بھین اللہ گواہ
ਅਕਬਰ ਦੀ ਭੈਣ ਰਜ ਰੁਨੀਏ, ਅਕਬਰ ਦੀ ਪਰਚੀ ਤੇ ਜਣੀਏ, ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਅਕਬਰ ਬੋਲ ਨਾ ਬੋਲ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਗੱਲ, ਮੈਂ ਜੋ ਤੁਹਾਡੇ ਕਥਈ ਬੈਠੀਆਂ ਸ਼ਾਮ ਤਿਆਰ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਨਹੀਂ ਰੋਂਦਾ, ਜ਼ਿਕਰ ਦੀ ਕਸਮ ਇਹੋ ਮੰਜ਼ਰ ਮੇਰੀ ਆਲੀ ਹਸੈਨ ਡਿਠੇ, ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਅਜੇ ਮਸੂਮਾ ਤੂੰ ਛੋਟੀ ਬਤੂਲੇ, ਜ਼ਰਾ ਸਰ ਤੂੰ ਚਾਦਰ ਸੰਭਾਲ, ਚਾਦਰ ਦਾ ਨਾਮ ਹੈ ਅਕਬਰ ਦੀ ਭੈਣ ਰਾਜ ਰੁਨੀਏ, ਪੁੱਪੀ ਦੇ ਪਾਸੇ ਦੇ ਕੇ ਆਜੀ ਬੈਠੀਏ ਵੀਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸਫਰੇ ਮਰਦੇ ਯਾਦ ਨਹੀਂ ਰਹਿੰਦੇ, ਉਨਾ ਬੇੜੀ ਕੋ ਪਰ